أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. قال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال النبي صلى الله عليه وسلم ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ. قال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فقولوا لعنة الله على شركم. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله میٹھا مدنی ان
انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی۔ نبی نو ویکھن والے کون نے؟ جنہوں اللہ نے زبان دیتی اچھی بولو کون نے؟ جنہوں پیارے صرف وہ بولے باقی چوپر وہ کون نے؟ صحابہ۔ نبی نو ویکھن والے کون نے؟ صحابہ نال پیار ہے ماشاءاللہ، زیارت کراؤ ہاں سجا چوکے سارے انو پیارے۔ چلو صحابہ دی سنت عمل کرو تے تھوڑا تھوڑا آگے تشریف لے آؤ۔ بالو تسی برا ہو جو ذرا سیڈ تے ادھر نو آجو آجو جنہوں صحابہ نال پیار ہے تھوڑا تھوڑا آگے تشریف لے کے آؤ نا۔ آجو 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 کچھ نہیں ہوندہ انشاءاللہ۔ اے جگہ پور کرنی اپاں حضرت تشریف لے آؤ میرے سامنے زیارت کراؤ۔ اگے آجو اگے آجو، بڑی دوروں آپ احباب دے چہریاں نو ویکھن واسطے آئے ہیں تو تسی انج لوگ کے بیٹھے ہو۔ آجو اگے تھوڑا تھوڑا اگے آجو، اللہ دا واسطہ جو بھابی وہ آنکھیں لگ جایا کرو۔ اگے ہو جاؤ اگے۔ میں کچھ نہیں پایا متا سمجھو بم بننے ہیں۔ بسم اللہ میٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی۔ میٹھا مدنی لقب یتی کے سونے نال ستا اج وی صدیقے۔ میٹھا مدنی ننگی تلوارے سسر نبی دا عمر جرارے داماد علی دا عمر جرارے۔ بسم اللہ میٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی۔ میٹھا مدنی سونا زندہ بادے، میٹھا مدنی سونا زندہ بادے، عثمان نبی دا دوہرا دمادے۔ جنہ دا عقیدہ سجا چوکے کو وہ سبحان اللہ۔ اجے سارے نہیں چکیا جڑے عثمان نو دوہرا دماد مان دیو صرف ہو کو وہ سبحان اللہ۔ میٹھا مدنی سونا زندہ بادے، عثمان نبی دا دوہرا دمادے۔ میٹھا مدنی رب دا ولیے، بھائی نبی دا سونا علیے۔ میٹھا مدنی سکھ چینے، مدنی دلا ڈلے حسن و حسینے۔ بسم اللہ میٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا، مشکل کشا، حاجت روا، غوث اعظم، دستگیر علی کل شیء قدیر، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ درود پڑھنا ضروری ہے، ادھر ویکھنا ضروری نہیں، اچھی پڑھو صلی اللہ۔ اللہ دے نبی دا سونا نام سن کے جڑا بندہ آپ دے درود پاک نہیں پڑھدا، جبریل فرشتیاں دا سردار بد دعا کر دے، میرا نبی نبیاں دا سردار آمین کہیں دے، اللہ اس بندے دی دنیا آخرت برباد کر دے جن دے سامنے تیرے محبوب نبی محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا نام آیا تو اس بدبخت نے آپ تے درود نہ پڑھیا. درود پاک پڑھو گے تو آڈا دنیا تے بھی فائدہ ہے، آخرت اندر بھی فائدہ ہے. اللہ 10 نیکیاں عطا کر دے، اللہ 10 گناہ معاف کر دے، اللہ کریم 10 رحمتاں نازل کر دے، اور اللہ جنت دے اندر 10 درجات بلند فرما دیں دے. اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم و مکرم بھائی محمد سلیمان پٹواری صاحب دا اور انہاں دے رفقا بھائی عبد المجید صاحب اس مسجد دی انتظامیہ اور اس مسجد دے امام میرے بڑے ہی پیارے بھائی حضرت مولانا قاری محمد عمران صاحب اور آپ احباب پردے چ بیٹھن والیاں میریاں ماما بھیڑاں، اللہ تمام دی محنت قبول کر کے کل قیامت والے دن سانو نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما دے. محرم دا مہینہ حرمت والے مہینے دے اندروں ایک مہینہ ہے. اس محرم دے مہینے دی شان اور مقام واقع کربلا تو بعد دا نہیں، بلکہ اللہ کریم نے جدوں زمین و آسمان بنائے نے، اللہ دا واسطہ جے توجہ میرے حل کرو، قرآن اور حدیث جنہ ادب نال سنو گے اللہ اتنی جلدی عمل دی توفیق عطا فرمائے گا. جے تسی ایسے چکر چ لگے رہے تو انہوں نے منہ بھی تہاڈا ایسے گلو ادھر کر کے رکھے ہے بھی ہر آندے جاندے نوں نہ ویکھن. ہن ادھر میرے ال دھیان کریو، 200 کلومیٹر سفر کیتا ہے تہاڈے واسطے. جے تسی انج ہی کرنا سی تے نیٹ تے بیٹھ کے سن لیندے، نالے چاہ پیندے تے نالے نیٹ تے سن دے. ہن سدے آ جے تے برداشت کرو تے بچاؤ تے دھیان میرے ال پاؤ، اللہ دا نام جے. اللہ نے آسمان اور زمین پیدا کی تھی، اللہ نے ہفتے دن راتاں مہینے سال بنائے. رب کائنات نے اودوں دا انہاں 4 مہینیاں نو شان دیتا ہے. حرمت والے 4 مہینے ذی القعدہ، ذی الحجہ، محرم اور چوتھا مہینہ ہے کیڑا؟ 11 مہینے ہوندے نے اور چوتھا رجب دا مہینہ ہے. کیڑا؟ یاد کر لو کیڑا؟ اگلی باری آواں گا دسو گے نا انشاءاللہ. انشاءاللہ 4 مہینے، انہاں مہینیاں دا احترام مشرکین مکہ بھی کر دے. اس برکت والے پاک مہینے دے اندر 2 اہم واقعات اسلامی تاریخ اندر. سسر رسول داماد علی، اچھی بولنا ہے، سسر رسول داماد، بولو یار اللہ دا واسطہ جی، داماد علی. مسلمانہ دے دوسرے خلیفہ امیر المومنین سیدنا عمر رضی اللہ تعالی عنہ، آپ دی شہادت پاک ہے. اور دوسری نواسہ رسول سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت پاک ہے. پہلے تے بات یاد رکھنی ہے بھی شہید ہو جانا اے کوئی دکھ دی بات نہیں، غم دی بات نہیں، معیوب بات نہیں، بلکہ شہادت دی موت عزت والی بات ہے، شان والی بات ہے، مقام والی بات ہے. شہادت دی موت خوشی والی بات ہے. پر یہ بات عقل والے انو سمجھ آندی. شہید دا مقام کیا ہے؟ انہیں درد برداشت کیتے تھے، اللہ دے ہاں کوئی مقام نہیں.
نبی پاک فرماندے نے مومن نو کنڈا بھی چوب دے تے اللہ اندہ اجر عطا کر دے تے جڑا اللہ دی راہ چ اپنی جان دے دے اندہ کوئی مقام نہیں. اللہ مینوں اور توانوں جنت الفردوس عطا فرما دے. اچھی کہو آمین. جنت الفردوس سب نالوں اعلیٰ جنت. نبی محترم فرماندے نے جنت الفردوس اندر رہن والے جدوں اپنا سر اٹھایا کرنگے اللہ دے چہرے دا دیدار ہو جایا کرے گا. کہو سبحان اللہ. جنہاں نے کرنا ہے صرف وہ کہو سبحان اللہ. اللہ دے نبی فرماندے نے اللہ نے جنت کسے جنتی نو ایک بڑھی، کسے نو دو، کسے نو تین حوراں، لیکن جڑا اللہ دی راہ چ شہید ہو کے جائے گا اللہ نے اس بندے نو 72 حوراں دا تحفہ عطا کرنا ہے. کہو سبحان اللہ. بندہ مر جاندے دو جگہ نے، دو جتھے روح جاندی. وعلیکم السلام. ایک ہے علیین، وما ادراک ما علیون. اے سمجھو بھی نیک روحاں دی جنت ہی ہے. تے سجین زمین دے اندر اللہ نے ایک جیل بنائیے مجرمہ واسطے، مجرمہ دیاں روحاں واسطے جہنم ہی ہے. لیکن شہداء دیاں روحاں نہ علیین چ جاندیاں نے نہ سجین چ جاندیاں نے. صحیح مسلم دی حدیث پاک جڑا اللہ دی راہ چ شہید ہو جاندے ان دی روح اللہ دے عرش دے نال کندیلاں لٹکیاں نے، انہاں کندیلاں دے اندر اپنا گھر بسا لیندیاں نے. اور نبی پاک فرماندے نے جدوں دل کر دے انہاں کندیلاں چو نکل کے رب دی جنت دی سیر کرن واسطے چلیاں جاندیاں نے. شہادت اللہ دے نبیاں نو شہید کیتا گیا ہے. صحابہ عمر شہید، عثمان شہید، علی شہید. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے 70 صحابہ بحر معونہ تے شہید. حضرت عمر دی دعا اللہم ارزقنی شہادتن فی سبیلک، موت مانگ دینے شہادت دی. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جسم دا کوئی ایسا نہیں جتھے تلوار، نیزہ، تیر، کھنجر نہ بجا ہوئے تے اللہ کولو اے دعا کر دے مر گئے اللہ منو شہادت دی موت دویں. پر شہادت لبی. شہادت اللہ دی طرفوں بہت بڑا اعزاز ہے. من النبیین والصدیقین والشہداء. اس پینڈ دے بھی اللہ کریم نے کئی گھرانے ایسے نے جنہاں نو اعزاز دیتا ہے کہ انہاں دے نوجوان بھی شہید نے. کل قیامت دا دن ہوئے گا بڑے تو بڑے ولی نو اللہ نے سفارش دی اجازت نہیں دینی، لیکن نبی پاک فرماندے نے شہید اپنے عزیز و اقارب واسطے اللہ دے سامنے سفارش بھی کر سکتا ہے. کہو سبحان اللہ. ہن رل کے ایک دعا نہ کر لئیے اللہ تینوں تیری عزت دا واسطہ مرتے جانا ہی ہے. اللہ سانو شہادت دی قبولیت والی موت نصیب فرما دے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ صحابی رسول، نبی پاک فرماندے نے لوگو سارے آپ آئے نے اللہ دی رضا شامل ہے، پر عمر میں تینوں رب کو رو رو کے منگے ہے اللہ عمر دے دے تیرے اسلام نو عظمتاں تے شانہ مل جان گیا. یاد رکھنا اللہ دی زمین تے سب نالوں اعلیٰ جماعت نبیاں دی جماعت ہے. اچھی بولو کنہ دی جماعت ہے؟ گل شروع کریے یار سارے بولو کنہ دی جماعت ہے؟ اللہ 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 میں قربان جاواں. حضرات دی وقار ذرا غور کرو.
حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، مسلمانوں رب کائنات نے اس کائنات اندر سب نالوں اعلیٰ جماعت بنائیے، سب نالوں شان والی جماعت بنائیے، رب کائنات نے نبیاں دی جماعت بنائیے، نبیاں تو بعد اللہ نے سب نالوں اعلیٰ سب نالوں شان والی جماعت بنائیے، سب نالوں مقام والی جماعت بنائیے، اللہ دے آخری نبی دے صحابہ دی جماعت ہے۔ آئیے در اللہ دا قرآن پڑھیے، اللہ فرماندے نے محمد رسول اللہ صلی اللہ، جنہیں درود نہیں پڑھنا گھر چلا جاوے، اتھے بین دا کوئی فائدہ نہیں، ثواب دی بجائے چولی دی اندر گناہ لے کے جائے گا۔ محبت نال پڑھیے محمد صلی اللہ علیہ وسلم دی جماعت، اللہ فرماندے نے اللہ دے رسول نے والذین معہو، جنہیں ان دے نال نے، نال کون نے؟ صحابہ، اچھی بولو نبی دے نال کون نے؟ صحابہ، پیار کرنے والے بولو، اوہ سنیو اللہ دا واسطہ جی اپنے مزاج بدلو، اللہ دا واسطہ جی اپنیاں طبیعتاں بدلو، او نبی دے صحابہ نو گالی دین دے، نبی دے یاراں تے تبرہ کر دے، میرے نبی دے بیلیاں تے لان تان کر دے، ثواب سمجھ کے کر دے، تو نبی دے یاراں چے نبی دے بیلیاں دے حق چے بولنا اپنے واسطے نعوذ باللہ شرم پیا سمجھنے۔ اللہ فرماندے نے نبی دے نال صحابہ، اچھی بولو نبی دے نال کون نے؟ ایمانی غیر جگہ کے بولو نبی دے نال کون نے؟ اللہ دی قسم میرا ایمان ہے، نبی دے بیلیاں دے حق اندر بولنا ثواب ہے، وہ ثواب سمجھ کے بولو۔ اللہ فرماندے نے نبی دے نال صحابہ، اللہ فرماندے نے لوگو اشداء علی الکفاری، اے کافرات سخت نے، رحماء بینہم آپس اندر نرم نے، اللہ فرماندے نے تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ فرماندے نے اے بہتے رکوع کرنے والے، بہتے سجدے کرنے والے، اللہ دا فضل تلاش کرنے والے، تسی انہاں نو پہچانو گے انہاں دے چہریاں تے سجدیاں دے نشانہ دی وجہ تو۔ اللہ فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، اوہ سرگو دے والے میرے نبی دے صحابہ اجے دنیا تے نہیں آئے، اجے پیدا نہیں ہوئے، اجے مکے دے اندر نہیں آئے، اللہ نے نبی دے بیلیاں دا تذکرہ، نبی دے یاراں دا تذکرہ، نبی دے صحابہ دا تذکرہ، نبی دے مریداں دا تذکرہ، نبی دے خادماں دا تذکرہ، نبی دے جانشاراں دا تذکرہ، نبی دے وفاداراں دا تذکرہ، حضرت موسیٰ علیہ السلام تے نازل ہونے والی تورات اندر کیتے، عیسیٰ تے نازل ہونے والی انجیل اندر فرمائے، اللہ فرماندے نے کائنات والے ہو میرے نبی دے بیلی اجے دنیا تے نہیں آئے، میں انہاں دیاں شانہ انہاں دے مقام اللہ دنیا والیاں تے واضح کر دیتے نے۔ اوہ لوگو اللہ دے قرآن دا دوسرا مقام سماعت کیجئے، اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون۔ فرمایا مسلمانوں اے نبی دے بیلیاں دی جیڑی جماعت ہے، نبی دے یاراں دی جیڑی جماعت ہے، نبی دے تابعاں داراں دی جیڑی جماعت ہے، نبی دے صحابہ دی جیڑی جماعت ہے، اے صرف نبی دی جماعت نہیں، میں اللہ دی بھی جماعت ہے۔ بولو کن دی جماعت ہے؟ ذرا سجا ہاتھ چوک کے بولو کن دی جماعت ہے؟ جنہاں نو پیارے صرف ہو بولو کن دی جماعت ہے؟ اللہ دی جماعت ہے۔ اوہ لوگو تے جڑا اللہ دی جماعت دے بارے بکواس کر دے، جڑا اللہ دی جماعت تے تبرہ کر دے، جڑا اللہ دی جماعت نو گالاں دین دے، وہ اللہ دا یار ہے کہ دشمن ہے؟ مفتیو بولو یار ہے کہ دشمن ہے؟ ہائے اللہ فرماندے نے
اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. اللہ فرماندے نے لوگو نبی دی پاک جماعت دا امتحان لین والا ہے اللہ. امتحان لین والا کون ہے؟ اللہ نے بولو کون ہے؟ اللہ. تے بوٹی لا سکتا کوئی ہے؟ اے پاکستان تے نہیں، سندھ شریف تے نہیں، جتھے جو مرضی ہوندا رہے، امتحان لین والا اللہ. اللہ اکبر. اللہ تے امتحان دین والے رضی اللہ. اللہ فرماندے نے میں نے دا امتحان لے آئے، انہ دے دلان چ تقوی تو علاوہ رب نے ہور کچھ پایا. اللہ اندہ امتحان لے آئے. ہن اللہ دے امتحان لین تو بعد، اللہ دے پاس کرن تو بعد، اللہ کریم دے فرسٹ پوزیشنہ دین تو بعد کوئی دنیا دا کتا نبی دے یاراں تے پونکے اچھی بولو مسلمان ہو سکدا؟ نہیں بول دے مسلمان ہو سکدا؟ جڑا نبی دے پہلے یار ابو بکر نو پہلے مسلمان نو کافر کوئے وہ مسلمان ہو سکدے؟ ایمانی غیرت دس. کیوں جی؟ جڑا پہلے مسلمان نو مومن نہیں ماندا وہ مومن ہو سکدا؟ نہ بولیو کو پھڑ کے لے جائے گا توانو. تسی بولیو اپنے واسطے، اپنے تائے دے پتراں واسطے، تسی بولے ہو اپنے چاچے دے پتراں واسطے، تسی بولے ہو اپنے پنڈ والے واسطے. اوہ 26 والے ہو میرے نبی دے یارہ واسطے کون بولے گا؟ نبی دے ابو بکر واسطے کون بولے گا؟ نبی دے عمر واسطے کون بولے گا؟ نبی دے عثمان واسطے کون بولے گا؟ نبی دے علی واسطے کون بولے گا؟ عائشہ دے روبٹے واسطے کون بولے گا؟ نبی دی ختم نبوت واسطے کون بولے گا؟ غیرت نال جواب دینا جے جڑا ابو بکر نو مسلمان نہیں ماندا اچھی بولو بے ایمان مسلمان ہو سکدا؟ وہ مسلمان ہو سکتا ہے؟ پاویں متھے تے لکھوا لے مومن. خدا دی قسم جڑا ابو بکر نو سید مسلمان نہیں ماندا وہ مسلمان ہو سکتا؟ اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرمانے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ. اللہ فرمانے نے او سرگو دے دے او مومنو اللہ تے ایمان لے کے آن والے ہو، ان دے نبیاں تے ایمان لے کے آن والے ہو، ان دے فرشتیاں تے ایمان لے کے آن والے ہو، یوم آخرت تے ایمان لے کے آن والے ہو. اللہ فرماندے نے او مومنو مینوں ایمان چاہیدے صحابہ ورگا. کنا ورگا؟ اللہ بنا دے جڑا اچھی بولے کنا ورگا؟ اللہ صحابہ ورگا ایمان بنا دے جڑا محبت نہ سینے دا زور لا کے بولے کنا ورگا؟ نبی دے صحابہ ورگا. ہوئے لوگو اللہ فرمان دے نے اگر تو اڈا ایمان نبی دے صحابہ ورگا نہ ہویا، ایمان تو مراد کیا ہے؟ اگر تو اڈی توحید نبی دے صحابہ ورگی نہ ہوئی، اگر تو اڈیاں نمازاں، اگر تو اڈے روزے، اگر تو اڈا صدقہ خیرات حج عمرہ، اگر تو اڈا جہاد، اگر تو اڈیاں تہجداں فرائض، اگر تو اڈیاں تسبیحاں تلاوتاں نیکیاں نبی دے یاراں ورگیاں نہ ہوئیاں، اللہ فرماندے نے میں کلمہ برباد کر دینے، نمازاں برباد کر دینیاں نے، حج عمرے برباد کر دینے نے، صدقہ خیرات برباد کر دینے نے. اتھے رکھ کے میں کہ گل کراؤ اللہ فرماندے نے تو اڈا کلمہ نبی دے صحابہ ورگا نہ ہویا میں کلمہ قبول کرنا. ان نبی دے صحابہ دا کلمہ کیڑا ہے؟ لا الہ. او پڑھو رب دیو ملنگو لا الہ. اللہ مرن لگیا نصیب کرے لا الہ. تے اگے اینا ہی ہے، اینا ہی نا کلمہ اپنا 2 جز نے کلمے دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ.
آدم تو لے کے میرے نبی تک کلمے دے دو جز رہے نے. کنے رہے نے؟ دو. نبی بدل دا رہے ہیں. پہلا جز بدلیا لا الہ الا اللہ، آدم صفیح اللہ، نوح نجی اللہ، موسیٰ کلیم اللہ، عیسیٰ روح اللہ، ابراہیم خلیل اللہ. دوسرا جز نہیں بدلیا. مسلمانہ چوں کوئی مسلمان پائی پہلا جز ٹھیک پڑھے تے دوجا بدلے، مسلمان رہے گا؟ بولو یار. اللہ دے دین واسطے بولو مسلمان رہے گا؟ ایک جز بدلیا مسلمان بندہ رہندا ہیں جی. تے کلمے دے کنے جز بدلے نے اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو. آئیے ذرا رب دے قرآن دے ایک اور مقام سناوا. اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا ذالک لمن خشی ربا. اللہ فرماندے نے لوگو میں نبی دے یاراں تے راضی ہاں. نبی دے یار کندے تے راضی نے؟ اچھی بولو کندے تے راضی نے؟ اللہ تواڈے تے راضی ہوئے. اچھی بولو کندے تے راضی نے؟ اللہ تے راضی. رضی اللہ چھوٹے ہوندیاں تو لے کے ہن تک مولویاں کو سندے آنے ہیں. رضی اللہ عنہم ورضوا عنہ. کی یہ رضی اللہ؟ میں دساں کی رضی اللہ؟ اللہ اکبر. اللہ پھر دعائے اللہ جنہیں بیٹھے نے تمام نو بغیر حساب تو جنت دا داخلہ نصیب فرما. جانا ہے انشاءاللہ. سجا چوکے زیارت کراؤ ہم میں جنتی ویکھا ماشاءاللہ. کئیاں نے جے بھی کرو پوچھن جانا ہے ایتھو ہی جانا ہے یا کارداس کے جانا ہے. اللہ تیرے تیری عزت دا واسطہ سانو سارے انو جنت الفردوس عطا فرما. جدوں اللہ نے آپانو جنت دینی ہے کہو گی انشاءاللہ. انشاءاللہ متا سویرے پنڈ چ رولا پیا ہوئے بھابیاں دا مولوی جنت ونڈدا پھردا سی اے بریلویاں نو گلاں کردے سن. انشاءاللہ پائی انشاءاللہ اے جنت دوزخ دا اختیار اللہ کولے. کندے کولے؟ اچھی بولو اللہ دے نبی کول بھی اللہ کولے. اللہ کولے نبی کول نہیں تے دنیا دے کسے پیر کو ہو سکدا؟ عبداللہ بن ابی مر گیا اللہ دے نبی نے کی نہیں کیتا ان دے واسطے ہیں جی. اپنی قمیض اتار کے انہوں پہنوا دیتی. آخر اپنا لباب پاک نکال کے نہ تھوک مبارک ان دے منہ چ ڈالن لگے. جبریل آیا انہیں انگل مار کے تھوک بار کر دیتی. سونیاں بس اللہ دے نے تو ان دے واسطے 70 وری بھی معافی منگے تے میں رب نے معاف کرنا. اللہ دے نبی فرماندے نے مینوں پتا ہوئے نا رب العالمین تے رحمت للعالمین. اللہ دے نبی فرماندے نے مینوں پتا ہوئے میں 70 تو بہتی ورین دے واسطے معافی منگا تے اللہ معاف کر دے. میں اللہ دا نبی 70 تو زیادہ ورین دے واسطے مغفرت دی دعا مانگ دے ہاں. حریص علیکم بالمومنین رؤوف الرحیم. میرا نبی حریص ہے. آوی بچ جائے. اور میں کیا کرنا؟ صحابی جویں نبی اپنی مرضی نال نہیں بن سکتا. نبی بنانا والا کون ہے؟ اللہ نے بولو کون ہے؟ اوہ اللہ دا نام لے لگیاں کوئی شرمان دیو کون ہے؟ اسی طرح صحابی رب دی مرضی تو بغیر بن سکتا؟ اللہ دی مرضی نال بن دے. نبی دی مرضی نال بھی صحابی نہیں بن سکتا. اگر اپنی مرضی نال بندہ صحابی بن دا اویس کرنی رحمت اللہ علیہ. وہ نیکی تقوی اندر شک کوئی نہیں. نیکی تقوی رب دا ولی مستجاب الدعوات اتنے کہ نبی پاک فرماندے نے صحابہ میرے تو بعد کسے دے دور چاہوے نا تو میری امت واسطے ان دے کولوں دعا کروائیو. ایڈا نیک ہے. پر مدینے 2 پھیرے مارے نے نبی پاک دا دیدار ہو سکیا تے جے نبی پاک دی مرضی نال صحابی بن دے نا تے مکے جو مشرک کوئی باقی رہنا ہی نہیں سی. اللہ دے نبی نے سارے نو کلمہ پڑھا دینا سی.
ہاں جی میرا نبی تے پتھر مارن والیاں نو بھی دعاواں دیندے اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والوں گل بڑی دور چلی جائے گی اللہ نے جدوں آپاں نو جنت دینی ہے کہو انشاءاللہ جنہ جانے زبان ہلاؤ کہو انشاءاللہ جنت ایڈی سوکھی نہیں جڑی تسی سمجھی بیٹھے ہو پھر بھی اللہ تے امید رکھو تے کہو انشاءاللہ اللہ نے جنت دینی ہے اللہ نے دودھ دیاں نہراں دے دینیاں نے شرابت طہوراں دیاں نہراں کتے آبے کو سردیاں نہراں کتے شہد دیاں نہراں سونے چاندی دے کر لبنے نے کستوری دی مٹی والی زمین لبنی ہے اوے موٹیاں موٹیاں کھاں والیاں ہوراں کئیاں نو ایک ایک کئیاں نو 72 اللہ نے موت نو موت دے دینی ہے ابدی زندگی مل جانی ہے سونے چاندی دے کر اللہ شیشے دے کر اللہ دے نبی فرمان دینے دے کر ہونگے جنہ کراں دے اندر بے کے اللہ پوری جنت دا اللہ بندہ پوری جنت دا نظارہ کر سکے گا اللہ دے نبی فرمان دینے جڑے پھل کھان نو دل کرے گا اجے دل کرے گا پھل درخت سمیت چل کے آ جائے گا اور مسلمانوں جنت دے اندر نبی آدم دیاں زیارتاں نبی نوح دیاں زیارتاں ابراہیم دیاں زیارتاں اسماعیل دیاں زیارتاں موسیٰ تے عیسیٰ دیاں زیارتاں اوے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم دیاں زیارتاں سب تو بڑھ کے اللہ دا دیدار اللہ دا اللہ سانو انج دیاں آنکھاں دے اسی تیرا دیدار کر سکے اللہ دا دیدار جدو ساریاں نعمتاں لب جانیاں نے اللہ نے پھر جنتیاں نو کہنا او جنتیو ہن کچھ چاہیدا جے اللہ ہن کی باقی رہ گئے اللہ فرمان گیا جے آخری نعمت باقی ہے رضی اللہ رضی اللہ رضی اللہ اوے جنتیو میں رب تواڈے تے راضیاں اے علماء بیٹھے نے پوچھ لو رضی اللہ نالوں وڈا تمغہ کوئی نہیں رضی اللہ نالوں وڈا چان تارا کوئی نہیں رضی اللہ نالوں وڈی کرسی کوئی نہیں رضی اللہ نالوں وڈا اعزاز کوئی نہیں جنہوں اللہ نے کہہ دیتا میں تیرے تے اللہ راضی ہوئے بولو اللہ ساڑھے تے جنہوں اللہ نے کہتا میں تیرے تے راضی ہوں مگر کی رہ جانا ہے وڈے تو وڈے مفتی نو وڈے تو وڈے بلی نو وڈے تو وڈے امام نو وڈے تو وڈے خطیب نو مقتدی نو محدث نو تابعی نو وڈے تو وڈے رب دے یار نو جنت جڑی آخری نعمت اللہ نے دینی ہے نا رضی اللہ اللہ نے میرے نبی دے صحابہ نو دنیا تے پہلی نعمت عطا فرمائی رضی اللہ صحابہ تو آڑے تے کون راضی ہے ایک باری سارے بولو مسجد گونجنی چاہی دیئے کون راضی ہے اللہ راضی ہے گوڑے درہ چھاڑ کے بابو چھاڑ کے تیان نال سکھن واسطے آن دے ہو اللہ دا واسطہ جے کو جے سیکھے جایا کرو دشمن بڑا تیز ہے اور بڑی تیزی نال دشمن اگے جا رہے ہیں اے کدی رب بھی والتیان مارے جی قادیانیاں وال پوری دنیا چھ 1 کروڑ دے قریب قادیانی ہو گیا ہے اور ادھر میرے آل بیکھو 1 کروڑ دے قریب قادیانی ہو گیا ہے قادیانی کو چپڑاسی بھی ہوگے نا اندھے کوڑ بے جاؤ وہ اپنے مذہب دی تبلیغ انج کرے گا جو میں بڑا وڈا مربی ہوندہ ہے تو میں تو آنو پوچھا نا کہ نبی پاک دے پتر کنے سان تے نبی دیاں تیاں کنیاں سان جے ہاتھ چکائے 10 بندیاں نے چکنے نے اس واسطے میں چکانے نہیں اسی سچے ہیں کہ نہیں بولو یار میں بڑے درد دل نہ گال کرنا اللہ دی قسم ہے سچے ہیں نا سانو کرکٹران دے نام یاد نے سانو انڈیا دیاں کنجریاں دے نام یاد نے سانو ٹک ٹوکران دے نام یاد نے سانو سیاست دانا دے نام یاد نے حالانکہ ہر وریو تو کھا دے جاندے نے
سانو نبی دیاں تیاں دے نام یاد نہیں، نبی دے بیٹیاں دے نام یاد نہیں، نبی دیاں بیویاں دے نام یاد نہیں۔ ایک علیحدہ موضوع توجہ میرے وال کریو، اللہ فرماندے نے رضی اللہ، اوے صحابہ تے کون راضی ہے؟ اللہ دا نا جے بولو کون راضی ہے؟ اگلی صفت، اگلی شان، ورضوا عنہ، اللہ فرماندے نے میں انہاں تے راضی تے او اپنے اللہ تے راضی۔ چھبی والے ہو کیا اسی بھی اللہ تے راضی ہیں؟ کہو انشاءاللہ، پھر کہو انشاءاللہ، اللہ تے راضی۔ سویرے نہ سویرے سویرے تسی اپنے گھر ہی تجربہ کر لینا ہے، گھر ہی باہر نہیں۔ اپنی امی جان نو پوچھنا ہے یا اپنے ابو جان نو پوچھنا ہے یا اپنے بھائی نو پوچھنا ہے یا اپنے پتر نو پوچھنا ہے، اپنی بڈھی نو پوچھنا ہے، ہاں بھی اللہ علیہ کی حال ہے؟ یا وہ تو انو پوچھے ہاں بھئی سر دے تاج کی حال ہے؟ جے اگو نکلے الحمدللہ، کی نکلے الحمدللہ، تے پھر سمجھے اسی اللہ تے جے خامدہ کو کہے بس کی کہے بس الحمدللہ، مولوی صاحب مسلح دیکھ لو کہ بس الحمدللہ۔ اوہ مر جانے، اللہ نے تینوں نبی دا مسلح دیتا ہے، اللہ نے تینوں نبی دا ممبر دیتا ہے، اجے بھی بس ہیں جی؟ اللہ نے 5 پتر دیتے نے، چوئی صاحب کی آلے بس جی اللہ دا شکریے، 20 مربع زمین ہے پھر بھی بس، کروڑ پہیے دی گڈی چ بیٹھا ہے بس، میری ماما پینا 5 تولے سونا ہتھاں چھپایا ہے، باجی کی آلے بس گزارا ہوئی جاندہ ہے۔ نبی پاک فرماندے نے میں معراج دی رات جہنم دا مشاہدہ کیتا، میں عورتانو کثیر تعداد اندر جالدیاں ویکھیا، وجہ نہ شکری، خامد دی نہ شکری، رب دی نہ شکری۔ کیوں جی؟ آپا کی کہنا ہے؟ میں تو انو پوچھنا پائیو کی حال ہے؟ او بولو کی حال ہے؟ اچھی کہو الحمدللہ، جڑے اللہ تے راضی ہو سارے کہو الحمدللہ۔ اللہ نال وعدہ کر لو انشاءاللہ کوئی پوچھے کی حال ہے، حالات چنگے ہون ماڑے ہون، کہنا ہے الحمدللہ۔ بولو کی کہنا ہے؟ صحابہ دی مثال دین تو پہلے میں تو انو اس دور دی ایک مثال دے دیا، مطلع کئیاں دے ذہن چی شیطان نے وسوسہ ہوئے ہوتے صحابی سی ہیں، ہوتے نبی دا بیلی سی، اس گلو انج نہیں کہنا۔ اگر عمل نہیں تی عمل کرنے دی کوشش کرنی، یہ شیطانی وسوسہ ہے۔ اس طرح تے سارے عمل چھڑ دیں گے، کوئی کبھی نماز پڑھ 5 پڑھیا کر، انہیں نہیں ہو صحابہ ہی سن 5 پڑھ دے سن، وہ داڑھی رکھ وہ صحابہ ہی سن، سارا کچھ بگڑ جائے گا۔ میرے سکے تایا جان محمد یحییٰ رحمہ، سارے پڑھو رحمت اللہ علیہ، 1.5 سال بلڈ کینسر دا مریض رہے، پہلے دن چیک کروا کے آئے ہیں تیان دن کار لے جو 2-3 دن بس چنگی طرح کھوا پہ آ لو۔ اللہ نے 1.5 سال زندگی دیتی ہے، کنے سال؟ وہ وانسونا خون لگ کے نا 1 دن 2 دن بعد بوتل لگ دی سی خون دی تے جسم تے الرجی ہو گئی، کدی کوئی بیماری کدی کوئی بیماری۔ پر اللہ دی قسم مسلمانوں، جدوں بھی اس بڈھے بابے نو پوچھے لالا جی کی حال ہے، آندا ہے الحمدللہ۔ کی آندا ہے؟ اچھی بولو کی آندا ہے؟ الحمدللہ۔ اللہ نے اجر دنیا تے دے دیتا، سال مسجد چ نہیں جا سکے، تہجد گزار، 5 ٹائم دا بانگا بھی، اشراق گزار، ہر وقت اللہ دا ذکر کرنے والا، بیماری زیادہ ہوگی تے مسجد نہیں سن جا سکتے، وہ الحمدللہ دا اجر اللہ نے دنیا تے دیتا۔ بھی وفات تو 2 دن پہلے خود ٹر کے مسجد گئے نے، پہلی صف چ جا کے نماز پڑھی ہے، کہو سبحان اللہ۔
ہن نبی دے یاراں ول بھی ذرا دھیان مارو تے میرے سمیت اپنے گریبان چ بھی سارے دھیان مارن اللہ دے نبی دے یار اللہ تے راضی نے اللہ تے راضی ہون دا مانا اوے لوگو ایک ٹائم گھر روٹی نہ پکے اسی رب دیاں نہ شکریاں شروع کر دینے ہاں اللہ اکبر اللہ دیاں نہ شکریاں تے گلے شروع کر دینے ہاں ادھر میرے نبی دے یار نے ابو بکر نو ماریا گیا ابو بکر پھر بھی کہندے اللہ میں تیرے تے راضی ہاں عمر تے تشدد کیتا گیا عمر پھر بھی کہندے اللہ میں تیرے تے راضی ہاں عثمان نو گرفتار کر لیا گیا عثمان پھر بھی آندے اللہ میں تیرے تے راضی ہاں علی ہجرت کر کے جا رہے نے اللہ میں تیرے تے راضی ہاں نبی دے بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا گیا اللہ میں تیرے تے راضی ہاں نبی دی سمیہ دے 2 ٹکڑے کر دیتے گئے اللہ میں تیرے تے راضی ہاں نبی دے خبیب نو سولی تے چڑھا دیتا گیا اللہ میں تیرے تے امی عائشہ نو پوچھئے اماں جی کی حالے اماں جی فرماندیاں نے اپنے پانجے نو بیان کر دیاں نے 3 مہینے ساڑے گھر دا چولہا نہیں سی بلدا 3 مہینے چولہے ساگ نہیں سی بلدی پھر بھی الحمدللہ پھر بھی سارے کو ایک باری پھر بھی اللہ اکبر اللہ وقت بڑا ہو گیا یہ موضوع بڑا لمبا اور طویل ہے میں سیدنا عمر دی شان پاک اندر 2-3 حدیثاں سنا کے گل مکا دینی ہے میرے نبی فرمانے نے لو کان بعدی نبی اللہ کان عمر وہ لوگو اللہ میرے نبی تو بعد کسے نو نبی بنا دا بولو کنو بنا دا عمر والے بولو کنو بنا دا اجے میں تو انہوں ایک نظم ہی سنانی ہے تے کلیاں نہیں سنانی تسی رال کے نال پڑھنی ہے پڑھو گے نا انشاءاللہ عمر دا ذکر کرو گے عمر والے بولو کرو گے نا انشاءاللہ اللہ دے نبی فرماندے نے میرے تو بعد نبوت دا سلسلہ جاری رہندا اللہ عمر دے موڈیاں تے نبوت دا پار رکھ دیندا پر لا نبی آبادی ہن کوئی نبی آنا ہن دجال نہیں آنے کنے آنے عیسیٰ علیہ السلام آن گے پر نبی بن کے نہیں نبی پاک دے امتی بن کے آن گے ہیں جی تے جڑے تواڈے نال بیٹھے نے یہ آندے نے ساڈا انڈیا چ آیا ہے وہ نبی ہے ہیں جی آندے نے بکرے چیب ہوئے نا تے قربانی نہیں ہوندی بکرے چیب ہوئے بچے چیب ہوئے اونٹ چیب ہوئے تے اللہ قربانی قبول کردہ تے جے بندہ آنا ہوئے تے اللہ نبی بنا سکتا ہے نبی سونا ہوندہ ہے نبی خوبصورت ہوندہ ہے خوبصیرت ہوندہ ہے اس مردے لانتی ونگو بد زبان تے بد کردار نہیں ہوندہ کدی اپنے آپنو محمد کہندے اندہ میں محمد جڑا مدینے آیا سی استغفر اللہ کدی اپنے آپنو حسین کہندے کدی اپنے آپنو اللہ کہندے کدی اپنے آپنو اللہ دی بڑھی کہندے کہو اللہ دی لعنت بے شمار اچھی بولو اللہ دی لعنت جڑا نبی دا امتی ہے سجا چوکے بولو اللہ دی لعنت دنیا دا جھوٹا تے غلیظ ترین بندہ مرزا غلام احمد قادیانی تے اندے منن والے بے ایمان اللہ دے نبی علیہ السلام فرماندے نے عمر جدوں تو ایمان لے کے آئے ہیں تیرے ایمان لے آن تے شیطان زمین دے بل زمین تے منہ دے بل گر گیا عمر تیرے اسلام لے آن تے آسمان دے فرشتیاں خوشیاں کیتیاں زمین دیاں شیطانہ غم کیتا عمر تو جیڑی گلی اندروں لنگ جانا تیرے روب دی وجہ تو شیطان راہ بدل لیندے میں جنیاں حدیثاں سنا رہا ہاں ساریاں دے حوالیاں دا ذمہ دار ہاں اللہ دی رحمت نال اہل حدیث دا سٹیج قرآن و سنتوں ہٹ کے بات نہیں ہوئے گی میرے نبی فرماندے نے اوے عمر میں معراج دی رات جنت دی سیر تے گیا ہاں میں بڑے بڑے سونے گھر ویکھے نے عمر بڑے بڑے سونے گھر ویکھے بڑے بڑے سونے محل ویکھے عمر میں ایک گھر ویکھیا مسلم شریف صحیح مسلم موتی نما ڈبی دے اندر بند محلے عمر ایڈا سونا کارے کہ میرے کو ریا نہیں گیا میں یا نا جبریل جی محبوب رب جلیل ایک کار کندے اللہ دے نبی قریشی نوجوان دا
اللہ دے نبی آندے نے میں بھی تے قریشی ہاں. فرمایا سونیا تواڈا نہیں اے تواڈے غلام عمر دا محل ہے. اچھی بولو کیندا محل ہے؟ عمر دا نام ایک باری گاج کے لو کیندا محل ہے؟ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں. عمر کمر ہے عمر کمر دیاں انجنی جندے سینے چ عمر رہندے. جوانوں سجا ہاتھ چک کے ایمانی غیرت جگا کے بولنے. اوے لوکی تے اپنے جھوٹے پیراں واسطے بول دے نے, اپنے جھوٹے فقیراں واسطے بول دے نے, تو اپنے پیر عمر واسطے کیوں نہیں بولدا؟ عمر کمر ہے عمر کمر دیاں. ایک کیمرے دی اکھ ویکھ رہی ہے, اللہ پاک بھی ویکھ رہے نے. عمر نال محبت دا ثبوت دینے شرمانا نہیں, شرمانا چاہیے. جھوٹ بولن لگیاں, غیبت کرن لگیاں, گالی کڈن لگیاں, عمر دا ذکر کرن لگیاں, مومن نہیں شرمائے گا. عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں. اوے عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن ویندے قرآن. عمر جو بول دائے تکبیر شان عمر فاروق حضرت مولانا ابوبکر معاویہ صاحب اللہ زندہ باد. عمر زمین تے بولے اللہ آسمانہ تو کی نازل کر دے, کوڑوں نہیں کہندہ. پڑھو بخاری مسلم دا مطالعہ کرو. 18 موقع ایسے نے, کنے موقع یاد کرو کنے. کوئی عمر دے بارے گل کرے اس دی زبان نو کھچ کے کہنے بے ایمانہ عمر تے ہوئے جن دے بارے میرے نبی نے فرمایا عمر تیری زبان تے تیرے سینے تے اللہ نے حق نو جاری فرما دیتا ہے. میری امت دا محدث عمر ہے. محدث دا معنی نبی پاک فرما دینے جن دے سینے تے اللہ الہام کرے وہ محدث ہے. عمر بولے زمین تے چند مثالاں دے دیاں. ٹائم میرا موگ گیا, اگر تسی اجازت دیو تے دے دیاں. پکی گل ہے, تھکے تے نہیں. ہن تواڈے کولوں جاندی بری معافی بھی تے منگنی ہے نا, تانوں انہاں تنگ کیتا ہے. اکے تے نہیں سجا چکو ہم ماشاءاللہ جڑے پھول لکے ہو تھوڑے ہی نے. اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو عمر بول دا زمین تے وے اللہ قرآن نازل کر دین دے. پہلے موقع تے غور کرے او مسلمانوں غزوہ بدر دے قیدی مشرکین مکہ قیدی بن کے آئے نے. اللہ دے نبی مشورہ لے رہے نے. ابو بکر مشورہ دے وہ, عمر مشورہ دے وہ, عثمان مشورہ دے وہ, میرے علی مشورہ دے وہ. انہاں دا کرنا کی چاہیے دے؟ ابو بکر فرماندے نے اللہ دے نبی انہاں کولوں فدیہ لو, فدیہ لے کے چھڑ دیو. ابو بکر بڑے نرم دل دا مالک, صحابہ نے کسرت راہ نال مشورہ دیتا سونیا انہاں کولوں مال لو تے مال لے کے چھڑ دیو. عمر تو کی آنے؟ اللہ دے نبی جی میں کی آنا وا, میں تے تلوار کڈی بیٹھا وا. جڑا جڑا جندہ جندے رشتہ دار ہوندے حوالے کرو, اے اللہ تے ہوندے نبی دے باغی نے نہ دیاں توڑاں تن تو جدا کر دیو. لیکن کسرت رائے نال مشورہ ہویا, اللہ دے نبی نے فدیہ لے کے چھڑ دیتا. اللہ نے قرآن نازل کر دیتا. سونیا اگر فیصلہ لکھیا نہ ہوندا اج مدینے والے تے بڑا بڑا عذاب آ جانا سی. بلکہ ایک حدیث اندر آندے اے درختان دے قریب عذاب آ گیا. وجہ اے وے کہ جڑا فیصلہ زمین تے عمر نے کیتے عرش بری تے اللہ نے کیتے. کہو سبحان اللہ. ایک اور موقع میرا سلام اما جی عائشہ رضی اللہ تعالی, ماں اپنی رضی اللہ تعالی, ماں ہے نا ماشاءاللہ, سجا چکو جنہ دی ماں ہے, زیارت کراؤ. سبحان اللہ. میں پتران تو قربان جاواں. اللہ اکبر اللہ. اما جی عائشہ کول حضرت عبداللہ بن عمر آئے, آ کے آندے نی اماں
میری آخری گل ہے تے میرا سلام ہے اللہ دا واسطہ جے توجہ میرے وال کرے ہو حضرت عبداللہ بن عمر آئے نے آکے آندے نہیں اماں حضرت عمر وفات دے بالکل قریب نے آپ نو خنجر دے زخم لگے ہوئے نے اماں جی حضرت عمر کہہ رہے نے میں نبی پاک علیہ السلام دے نال آرام کرنا چاہنا وا یعنی ابو بکر صدیق دے نال میری قبر پاک بن جاوے حضرت عمر نے اپنے پتر نو کہہ کے بھیجے اوے عبداللہ ایشا نو جا کے اے نہ آکھی کہ امیر المومنین کہہ رہے نے کتے حکم نہ سمجھ لوے آکھی عمر خطاب دا بیٹا پیا کہندے مینوں روزے اندر لیٹن دی اجازت دے دیو اماں جی ایشا رو پیندیاں نے کیوں رو کے آندیاں نے عبداللہ تیرے باپ دی جگہ کوئی اور ہوندا میں جگہ نہیں سی دینی پر تیرے باپ نے میرے تے بڑا وڈا احسان کیتا ہے کیڑا احسان فرمایا عبداللہ میرے تے تہمت لگی ہوئی ہے 40 دن تو زیادہ وقت گزر گئے میں روٹی کھا کے نہیں ویکھی میں ہڈیاں دا ٹانچہ بن گئی گا رو رو کے میرے چہرے تے نالیاں بن گئیاں نے میں اپنے ابو نو کہیں نہیں آئے ابو اللہ دے نبی نو کہو میں پاک ہاں حضرت ابو بکر فرماندے نے میری جرت میں نبی پاک نو جا کے مشورہ دیواں نبی پاک دے سامنے جا کے گل کرانا امی جی تسی جاؤ فرمایا نا اما جی فرماندیاں نے عبداللہ اس موقع تے تیرے باپ عمر نے جرتاں کیتیاں اللہ دے نبی علیہ السلام نو آکھیا سونیا عائشہ دے بارے گل کرنی ہے اللہ دے نبی عائشہ نال تہاڈا نکاح کرانے والا کون ہے اچھی بولے ہو جنہ دی ماں دے حق چ بولو کون ہے اللہ دے نبی اللہ پاک نہیں فرمایا اللہ پاک ہے فرمایا سونیا تسی پاک نہیں فرمایا میں بھی پاک ہاں فرمایا سونیا اللہ پھر تواڈے واسطے کسی ناپاک عورت دا انتخاب کر سکدا اچھی بولو عمر کی آندہ ہے ہاذا بہتان عظیم اللہ دے نبی دا چہرہ کھلکھلا اٹھیا کئیاں دنوں تو میرے نبی پریشان نے اماں جی عائشہ دے گھر اندر آئے ویکھیو عمر بولے زمین تے وے فیصلہ آسمان تو ہون لگا ہے آکے آندے نہیں عائشہ گندے بندیاں کولوں غلطیاں ہو جاندیاں نے اگر تیرے کولوں غلطی ہو گئی ہے تیرا کولوں معافیاں مانگ لے اماں جی رو کے آندیاں نے واللہ المستعان علی ما یصفون میرا مددگار کون ہے اللہ علیہ ذرا بولو میرا مددگار کون ہے اللہ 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 میرے نبی تے وحی دی کفیت تاری ہو گئی اللہ نے آسمانہ تو قرآن نازل کیتا وَلَوْلَا اِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ پھر میں کیوں نہ کہاں وہ سونے نبی دے اوے وزارہ صحابہ واہ واہ تسی کہنے واہ واہ صحابہ میں نال وعدہ کیتا سی نا ہن سارے پڑھنے صحابہ دی شان چ اوے سونے نبی دے اوے وزارہ صحابہ واہ واہ نہیں نہیں جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے نبی دے یاراں دے حق چ بولو سونے نبی دے اوے وزارہ صحابہ واہ واہ اللہ جو بیان کی تے عمل دی توفیق عطا فرما دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ معاف کر دے انشاءاللہ اللہ نے پھر موقع دیتا حضرت عمر دی شان پاک اتھوں شروع کرانگے وآخر دعوانا الحمدللہ